وچ ہاں مہمان، لیکن مہمان کڑیاں وچ میری بھین قضا تھی گئی ہے اور کہیں نہیں رسا ملا، قرآن کڑی آیا میں شام جہاں مہمان، لیکن مہمان کڑی آیا میں شام جہاں مہمان، لیکن مہمان کڑی آیا میری بھین قضا تھی گئی قرآن کڑیاں وچ میں شام جہاں مہمان، لیکن مہمان کڑیاں وچ میں شام جہاں مہمان، لیکن مہمان کڑیاں وچ رات روندا کہ مہمان، لیکن مہمان کڑیاں میں شام جہاں مہمان، لیکن مہمان کر دے پیو دی گل بت دیرا حال سنا وا کڑا پوچھ دے پیو کڑیاں وچ میں
شام مہمان لیکن مہمان کڑیا وچ میں شام مہمان لیکن مہمان کڑیا وچ رت روندا لیکن میرا نے کڑیاں وچ میں شام مہمان لیکن مہمان کڑیاں وچ میں شام مہمان لیکن مہمان کڑیاں وچ میں پکی پھردا جڑی قید ملی سکینہ کو کنج ہووے نہ قید حبش دی بابے دیسی نے سمان دیا دی ہی ود پیو دے کان ترس دی معصوم بھیڑ دلا نگران کڑیاں وچ میں شام مہمان لیکن مہمان کڑیاں وچ میں شام مہمان لیکن مہمان کڑیاں وچ گوہر سجاد سلطان کڑیاں وچ میں شام مہمان لیکن مہمان کڑیاں وچ میں شام مہمان لیکن